رکھو اے محبت مینوں نہیں چاہی دی، محبت ہوئے تے پتہ چلے، لاہور تک آواز جانی چاہی دی ہے۔ اما ام حبیبہ کیے، اما ام سلمہ کیے، اما سودا کیے، اما زینب کیے، میرے نبی پاک دیاں ساریاں بیویاں تو تیری میری ماں او کینے۔ اگر او اہل بیت نہیں تو پھر کوئی اہل بیت تو جی میں حسن پاک اہل بیت، حسین پاک اہل بیت، انہاں دا تیسرا بھائی حضرت محسن بھی بول دے نہیں، حضرت علی پاک اہل بیت تے حضرت جعفر بھی بول دے نہیں یار، حضرت جعفر بھی، آل عقیل بھی، آل جعفر بھی، آل عباس بھی بول دے نہیں یار۔ میرے نبی دا اہل بیت بڑا وسیع ہے، حسن پاک بھی اہل بیت، حسین پاک بھی اہل بیت، فاطمہ پاک بھی اہل بیت، علی پاک بھی اہل بیت، لیکن نبی دیاں بیویاں بھی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ ہر قسم دی حمد و ثنا، تعریفات، تحلیلات، تکبیرات، تمجیدات، تسبیحات، حمداں، ثناواں، خوبیاں، بڑایاں، عظمتاں اللہ رب العالمین دی ذات اقدس و بابرکات واسطے خاص، لائق اور زیبر، ریت دے ذرات تو زیادہ، پانی دے قطرات تو زیادہ، ہواواں دے جھولیاں تو زیادہ درود و سلام مومن امام الانبیاء، اجمل الانبیاء، احسن الانبیاء، اکرم الانبیاء، شفیع المذنبین، رحمت للعالمین، حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم تسلیما کثیر دی پکیزہ ہستی تے انتہائی ذی وقار علماء کرام و معزز سامعین کرام، بزرگوں، دوستوں، بھائیوں، ساتھیوں، بامقصد خطاب تساں احباب سماعت فرما چکے ہو، اور انشاءاللہ الرحمن بعد اندر بھی تساں احباب جاندار شاندار بامقصد خطاب سماعت فرماؤ گے۔ دعا ہے اللہ تعالی علماء کرام دی تشریف آوری، تواڈی ساڈی حاضری، برادر اکبر خطیب پاکستان قاری القرآن حضرت مولانا قاری عبد الرحمن شیخ پوری حافظہ اللہ تعالی، انہاں دے رفقاء، معاونین، محسنین، منتظمین، اساتذہ کرام، طلباء، جماعتی احباب، مقتدی حضرات، سب دیاں محنتاں اللہ سونا اپنی بارگاہ عالیہ وچ قبول فرما کے نجات دا ذریعہ بڑھا۔ نبی کریم علیہ السلام مکہ مکرمہ تو حج بیت اللہ دا فریضہ ادا کرن تو بعد جب آپ
مدینہ منورہ دی طرف واپسی سفر تے ہن، رستے دے اندر ایک جگہ ہے جس دا نام ہے غدیر خم۔ اس جگہ تے نبی کریم علیہ السلام نے پڑاؤ کیتا اور آپ نے غدیر خم والے مقام تے لوگاں کو جو آپ دے ساتھ ہن، آپ دے نال ہن، آپ دے کٹھے ہن، انہاں کو آپ نے خطبہ ارشاد فرمایا، جس خطبے دے اندر حضرت سیدنا علی المرتضی رضی اللہ تعالی عنہ دی قدر، عظمت، شان اور حیثیت دا ذکر خیر ہا، اور نال نال نبی کریم علیہ السلام نے امت کو، لوگاں کو اپنے خاندان دی اور آل رسول دی اور اہل بیت دی عظمت اور فضیلت بھی سمجھائی اور ذکر فرمائی۔ نبی کریم علیہ السلام نے فرمائے، اے لوگو، میں تواڈے اندر دو چیزاں چھوڑ کے وینا پیاں، تساں انہاں دو چیزیں دا خیال کرنے، انا تارکن فیکم ثقلین، دو چیزیں دا تساں خیال کرنے تواڈی ذمہ داری ہے۔ میری زندگی وفا کرے نہ کرے، تساں احباب دے ذمے، تساں دوستاں دے ذمے، تساں امت دے ذمے دو چیزیں ہیں، تساں انہاں چیزاں دا خیال کرنے اور انہاں چیزاں دا خیال کرنا تساں احباب تے لازم ہے۔ اولہما کتاب اللہ، انہاں دو چیزاں وچوں جڑی پہلی چیز ہے وہ ہے اللہ دی شریعت، اللہ دی شریعت، اللہ دا دین، کتاب اللہ، قرآن مجید اور حدیث رسول، سنت مصطفیٰ۔ قرآن مجید اور حدیث مصطفیٰ یعنی انہیں دو چیزاں دا نام کتاب اللہ ہے۔ نبی علیہ السلام نے فرمائے، میں تو آکوں ایک کتاب اللہ دے کے وینا پیاں، کتاب اللہ دا خیال کرے سو، قرآن مجید دا اور میں نبی کریم دی حدیث دا، اور جڑی دوسری چیز میں تساں احباب دے ذمہ لا کے وینا پیاں وہ کیا ہے؟ فرمایا ثم اہل بیتی، کتاب اللہ تو بعد، کتاب و سنت تو بعد، قرآن و حدیث تو بعد تواڈے درمیان جڑی چیز میں چھوڑ کے وینا پیاں وہ ہیں میرے اہل بیت، میری آل، میرا خاندان، میری فیملی دے افراد اور میری فیملی دے ممبرز، اے تساں احباب دے ذمہ، میرے آل اور میرے خاندان دی خدمت، میرے آل اور میرے خاندان اور اہل بیت دا احترام تساں احباب دے ذمہ۔ والنبی کریم علیہ السلام نے 3 واری یہ جملہ ارشاد فرمائے، آپ نے فرمائے اذکرکم اللہ فی اہل بیتی، اذکرکم اللہ فی اہل بیتی، اذکرکم اللہ فی اہل بیتی۔ اے لوگو، میں تو آپ کو نصیحت کرے نا، یاد دہانی کروے نا اپنے اہل بیت دے بارے کہ میرے اہل بیت دا خیال کرائے، میرے اہل بیت دا خیال کرائے، میرے اہل بیت دا خیال کرائے۔ اگر بالفرض نبی کریم علیہ السلام اپنے اہل بیت دے حوالے نال آخری کوئی وصیت اپنی امت دے نام نہ چھوڑیں دے، اگر آپ تاکیدن کوئی وصیت نہ فرمیں دے، والوی اہل الحدیث دا عقیدہ ہے، سادہ عقیدہ ہے کہ اہل بیت دی عظمت برحقی، اور والوی اسادہ سادے نزدیک اہل بیت ایمان دا حصہ ہن، پہلے بھی ہن، ہن بھی ہیں اور قیامت تک راسن۔ نبی کریم علیہ السلام نے وصیت کر کے بات دی تاکید کر چھوڑی کہ لوگو، جی میں تواڈے ذمے کتاب ہے، قرآن ہے، جی میں تواڈے ذمے حدیث ہے، سنت ہے، اوہیں تواڈے ذمے میرا اہل بیت ہے، میرا خاندان ہے۔ کتاب و سنت دا خیال کرنا بھی تواڈی ذمہ داری،
قرآن و حدیث دی تعلیم دا خیال کرنا بھی تواڈی ذمہ داری تے اہل بیت دا خیال کرنا اور اہل بیت دا احترام کرنا بھی تواڈی ذمہ داری۔ نبی علیہ السلام دی ایک اور حدیث، توجہ میرے وال رہے، سلسلۃ الاحادیث صحیحہ، علامہ البانی رحمہ اللہ نے این حدیث کریمہ کو نقل کی تھا۔ نبی علیہ السلام نے فرمایا والذی نفسی بیدہی، اس ذات دی قسم جیڑے ذات اقدس دے ہاتھ دے اندر میں محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی جان ہے، جس دے ہاتھ دے اندر عام طور تے نفسی بیدہی دا ترجمہ کیتا ہوئے دے قسم ہے اس ذات دی جس دے قبضہ قدرت دے اندر میری جان ہے۔ دوستو یاد رکھا ہے، قبضہ قدرت او لوگ مانا کرنن جیڑے لوگ اللہ تبارک و تعالی دے وجود دا انکار کرنن، جنہ لوگاں دا اے عقیدہ ہے لا جسد لہو، اللہ دا کوئی وجود نہیں، انہاں دا اے نظریہ ہے، او قبضہ قدرت ہی نہ مانا کرنن۔ حالانکہ صحیح جڑا مانا مفہوم ہے اہل سنت دے نزدیک، صحابہ کرام دے نزدیک، اہل الحدیث دے نزدیک او ہے بیادے ہی، قسم اون ذات دی جہاں دے ہاتھ دے اندر میری جان ہے، گویا کہ اللہ دا ہاتھ ہے، اللہ دی آنکھ ہے، اللہ دے کان ہیں، اللہ دی زبان ہے، تائیں تا قرآن مجید اللہ دا کلام ہے، اللہ دے کان ہیں، تائیں تے اللہ ساری بات سن دے، سامع اللہ لمن حمدہ، تائیں تے اللہ تعالیٰ سن دے، اور اللہ دیاں اکھاں بھی ہیں، تائیں تے اللہ لے دے، لا تدرکہ الابصار وہو یدرک الابصار، اللہ دے ہاتھ بھی ہیں، بل یداہ مبسوطتان، لیکن اللہ دے جسم دے آزادی مثال نہیں دیتی ون سکتی، تشبیح نہیں دیتی ون سکتی کہ رب دا ہاتھ کس قدر ہے، رب دے پیر دی کیفیت کیا ہے، رب دی آنکھ دی، رب دے کان دی کیفیت کیا ہے، نہیں، مثال اور تشبیح نہیں دیتی ون سکتی، لیکن اللہ دا وجود برحق ہے، اللہ دا ہاتھ برحق ہے، کیویں ہے، کما یلی کو بے شان ہی، جویں اللہ دی ذات کو لائق ہے اوہیں اللہ دا وجود ہے۔ نبی علیہ السلام فرمائے اللہ دی ذات دی قسم جہندے ہاتھ چ میری جان ہے، آپ نے فرمائے لا یبغضنا احد اہل البیت الا ادخلہ اللہ النار، نبی علیہ السلام نے فرمائے جیڑا بندہ بھی آلائے یا ادنے، امیر ہے یا غریب ہے، کالا ہے یا گورا ہے، بڑا ہے یا چھوٹا ہے، عربی ہے یا عجمی ہے، کوئی بھی ہے، جیڑا بندہ میرے اہل بیت دے نال بغض رکھے، ذرہ برابر بھی اگر کسے بندے دے دل وچ میرے خاندان دے بارے، اہل بیت دے بارے ذرہ برابر بھی اگر بغض ہویا، نبی علیہ السلام نے فرمائے اللہ ایسے بندے کو کل قیامت علیہ جہنم دی آگ اندر سٹ دے سی تے اللہ ایکو جہنم اندر داخل کر دے سی جیڑا بندہ اہل بیت دے بارے ذرہ برابر بھی بغض رکھے، اہل بیت دی عظمت بیان کرنا، اہل بیت دی شان بیان کرنا اور مننا، اہل بیت دی تعلیمات دے مطابق اپنی زندگی بسر کرنا، نبی دے خاندان دی تکریم اور تعظیم کرنا، اے اسادے آنکھو ایمان دا حصہ ہے۔ بولو کیا ہے؟ بلکہ این ایمان ہے۔ کیا ہے؟ این ایمان ہے۔ توجہ میرے بل روے، احادیث بے شمار ہیں، قرآنی آیات بھی بے شمار ہیں، لیکن میں تسا احباب دے وقت دا احترام کریں جو ہیں، خیال کریں جو ہیں، چند باتاں گوش گزار کرنا چاہنا۔ پہلی گزارش، توجہ میرے بل ادھر ویکھیا جی، عام طور تے نعرہ اے لایا ویندے بھی اہل بیت 5 تن پاک لوگ ہیں،
کتنے لوگ ہیں؟ توجہ میرے وال، اہل بیت کتنے لوگ ہیں؟ 5 تن پاک۔ سب تو پہلی غلطی اس نعرے وچ اے ہے کہ اس 5 تن پاک دے نعرے وچ خود نبی پاک علیہ السلام دی ذات مقدسہ کو بھی شامل کیتا وے۔ حالانکہ نبی پاک دے اہل بیت دی بات ہے، نبی کریم خود اہل بیت وچ شامل یا آپ دی شمولیت دی بات نہیں، یہ تو خود نبی کریم تے اساس ہوئے نا، بنیاد ہوئے، آپ دے اہل بیت دی بات ہے، نبی علیہ السلام کو بھی شامل کیتا ہوئے نہیں۔ اگر تسا اصولی طور تے ویکھو نبی علیہ السلام تا مین ہوئے، اساس ہوئے، باقی جڑے لوگ رہندن او ہیں 4، حضرت علی المرتضی رضی اللہ عنہ، حضرت سیدہ فاطمہ رضی اللہ عنہ، حضرت حسن رضی اللہ عنہ، حضرت حسین رضی اللہ عنہ۔ ان سوال ہے اتنی بڑی ہستی، عالمگیر ہستی، ہادی کائنات ہستی، پوری کائنات دا سردار، پوری کائنات دا نواب، سید الانبیاء والمرسلین ہستی، اللہ نے جنہوں تاجدار ختم نبوت بنایا، رب نے جنہ دی رسالت کو عالمگیر رسالت بنایا، پوری کائنات واسطے اللہ نے جنہوں رسول بنایا، اس نبی دا اہل بیت صرف 4 لوگاں تھے، اس نبی دا اہل بیت صرف 4 لوگاں تھے۔ عجیب مسئلہ ہے، اتنے بڑے نبی دا خاندان صرف 4 لوگاں تھے، علی پاک، فاطمہ پاک، حسن پاک، حسین پاک، بس۔ سب تو بڑا ظلم ایک کیتا وے دے کہ اہل بیت دے وچ جیڑا بنیادی نقطہ ہے او کو بھی شامل نہیں کیتا وے دا، او کیڑا ہے؟ اصل تے اہل بیت دے وچ بندے دی بیوی شامل ہوندی ہے، بندے دی گھر والی شامل ہوندی ہے، تاں بندے دا بیت بن دے، تاں بندے دا اہل بیت بن دے، تاں بندے دا گھر بن دے۔ جب بیوی ہی نہ ہوئے تو ول گھر نہیں، جے گھر نہیں تو وقت اہل بیت اور اہل گھر نہیں، تو اہل بیت واسطے بیت ہونا ضروری ہے، تو بیت واسطے بیوی ہونا ضروری ہے۔ تو انہوں سرے کی نہیں سمجھ آ رہی ہے؟ ہلا گلا نہیں کرنا، بالکل جی میں سنجیدگی نال بیٹھے ہو نا، نہ سبحان اللہ کہنے دی ضرورت ہے، نہ ماشاءاللہ کہنے دی ضرورت ہے، نہ نعرے لان دی ضرورت، نہ اٹھن دی ضرورت ہے۔ اے جڑے میرے ساتھی پیار والے نعرے مار رہے ہیں وہ اپنے کول سنبھال کے رکھن، اگے انہوں نعرے کم آن گے انشاءاللہ۔ تساں بالکل خاموشی نال، جنہوں سمجھ نہ آوے انہوں میں مشورہ دیاں گا، وہ ذرا چل پھر لوے باہر، کوئی ایشو نہیں۔ میں مطلب اے نہیں بھی تسی بیٹھے رہو، نہیں، اگر کسی نے نہیں سمجھ آ رہی وہ باہر جاوے، ذرا ہوا شوا خارج کرے، چائے شائے پی لوے، کسی نے سگریٹ دی عادت ہے وہ پی لوے، پھر ربانی صاحب آ جان گے، انہوں دا با مقصد خطاب ہوئے گا۔ مطلب کہن دا اے وے کہ وقت نو ضائع نہ کرو۔ میں کوشش کرانگا کہ تساں احباب دے پلے کوئی چیز پا کے جاواں، کیونکہ میں اللہ نو جواب دینا ہے، ٹھیک ہے جی۔ اے اخراجات ہوندے نے، ایک دوست نو منت ترلا کرنا پیندا ہے، ہاں جی، اے دعوت ہو رہی ہے، اے پھر خیرات، اے پھر کھانا، اے پھر بجلی دا انتظام، اے پھر جنریٹر دا انتظام، اے پھر اشتہار، لکھاں روپے دے اخراجات، پھر ذہنی تناؤ دباؤ، پھر پریشانی، پھر دوستاں نو کٹھا کرنا، پھر ایک نو ویلکم کرنا، پھر ایک نو دعوت دینا، پھر ایک دا شکریہ ادا کرنا، اور سب تو وڈی جڑی گل ہے نا میرے ویرو، وہ اے وے کہ تواڈی اس کانفرنس نو نا تواڈے نالوں زیادہ بیگانے بڑی توجہ نال ویکھ رہے ہیں، انہاں دیاں نظراں تواڈے نظم تے، تواڈے ادب تے، تواڈی تعظیم تے نے کہ تسی اپنے علماء دا احترام کر دے ہو یا نہیں، تسی اپنے سٹیج دے تقدس دا خیال کر دے ہو یا نہیں۔ یاد رکھے آجے تواڈا اے سٹیج تے بیٹھن والے علماء دا احترام بھی لوگاں دی تبدیلی دا سبب بن سکتا ہے، مساجد دا احترام بھی، سمجھ آ رہی ہے کہ نہیں؟ انشاءاللہ امید ہے
میں تانوں گل سمجھا کے جاواں گا تے تسی سمجھن والے بنو۔ نبی دا خاندان بولو صرف 4 لوگاں تے مبنی نہیں، اصل جیڑا ہے وہ اے وے کہ نبی کریم دی نبی پاک دی بیوی بولو کی ہے، بولو جیڑی گل پوچھ لواں او دا جواب ضرور دیا کرو، جیڑی نہ پوچھاں او بے شک تسی توجہ نال سنو۔ نبی پاک دی بیوی کیا ہے؟ بولو کیا ہے؟ اصل اہل بیت ہے کون؟ بولو بھائی۔ اللہ تعالیٰ نے قرآن مجید دے اندر این بات دا اشارہ فرمائے۔ میں تورے سامنے قرآن پاک پڑھساں، تساں احباب نے سمجھنے تے پلے پاونے۔ اللہ تعالیٰ نے قرآن مجید دے اندر ذکر فرمائے، سورۃ دا نام سورہ احزاب، جیڑی آیت کریمہ بڑی معروف مشہور ہے اہل بیت دے بارے، جیڑی آیت کریمہ بڑی مشہور ہے، 22 سپارہ ہے، سورۃ دا نام سورہ احزاب۔ توجہ میرے وال، اللہ تعالیٰ نے قرآن مجید دے اندر اہل بیت دا ذکر فرمائے۔ اللہ فرمائے دے انما یرید اللہ لیذہبنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ قرآن سننا چاہتے ہو؟ میں قرآن ہی پڑھنا ہے انشاءاللہ، توجہ میرے بل رہے، لیکن میری اکھ اندر اکھ پاؤ گے تے گل سمجھ جائے گی۔ اے ذرا میرے تے منت لایا جے، میں ڈیرہ غازی خان جا کے تواڈی انشاءاللہ تعریف بھی کرانگا، تواڈے حق کے دعاواں بھی کرانگا، یہ تواڈا احسان ہوئے گا، ویکھنا میرے والے، سمجھ آئیے؟ جے تھلے ویکھ کے سننا ہوندا پھر تے موبائلاں تے بڑیاں ویڈیو نے، بندہ اوتھے سن لوے۔ یہ پروگرامہ دا تاں اہتمام کیتا جاندہ ہے تاکہ تساں لائیو دا مطلب کی ہے بھی تواڈی آنکھ میری آنکھیں چوئے تو میری آنکھ اے لائیو ہے نا، یا تھلے ویکھی رکھو لائیو ہے، ہون تسی میرے وال ویکھو گے تے لائیو ویکھ رہے ہو، ورنہ نہیں، سمجھ آئی نا؟ ادھر ویکھے آجے، یہ آیت کریمہ بڑی مشہور ہو، جیڑا سجے کھبے ویکھے گا میں سمجھن گا یہ ہور پارٹی دا آیا ہویا ہے تے یہ میرے تے ناراض ہے، یہ میری جان دی انتظار ہے چھے۔ اللہ تعالیٰ نے قرآن کریم فرمائے، توجہ میرے وال، اے ہون آیت کریمہ چھے لفظ اہل بیت ذکر ہے، کیڑا لفظ؟ بولو یار، کیڑا لفظ؟ ادھر ویکھیا جے، اس آیت کریمہ نو شین والے بڑا پڑھ دینے، شین والے، اور مراد حضرت علی پاک، حضرت فاطمہ پاک، حضرت حسن پاک، حضرت حسین پاک، او آدن اے مرادن آل الحدیث دائے عقیدہ ہے، آل سنت دائے عقیدہ ہے۔ 22 سپارے وچ سورہ احزاب وچ جڑا لفظ آل بیت ہیں، اے لفظ آل بیت نبی کریم دے بیویں واسطے ذکر کیتا گئے، آپ دے گھر والے واسطے ذکر کیتا گئے۔ تو ساکسو اے بات کتھائیں؟ پہلی دلیل جامع ترمذی حضرت سیدہ ام سلمہ رضی اللہ عنہ فرمائیں جڑے ویلے اے آیت کریمہ آئیے، حضرت جبریل امین آسمان تو اے آیت کریمہ چاہ کے ہے، نبی کریم علیہ السلام میرے حجرے تشریف فرمان، سیدہ ام سلمہ فرمائیں آپ میرے حجرے مبارک کے چن تے آپ دے متھے تے پسینہ آ گئے، جڑے ویلے آپ تے وحی آویا، آپ دے قلب اطہر تے قرآن مجید دا نزول ہویا، حضرت جبریل وحی الہی چاہ کے آویا، امام کائنات دے متھے تے پسینہ آویائی، آپ پسینہ شرابور ہوئے، اے جڑی وڈی حیبت آئی قرآن دی، اے جڑا وڈا روب آئی قرآن دا، اے جڑا وڈا دبدبائی قرآن دا، سیدہ فرمین امام کائنات میرے حجرے ویچن، میں سمجھیں دا اے پیاں کہ اہل بیت تو مراد اصل کون ہے؟ اہل بیت تو مراد اصل کون ہے؟ یہ میں دعویٰ کیتے تے دلیل دین لگا، سمجھ آ رہی ہے؟ دعوے نو بھی پکڑی رکھو، دلیل نو بھی سمجھایا ذرا۔ حضرت سیدہ میں جدوں گل مکاواں گا پھر کسی نو کھڑا کر کے پوچھاں گا،
تیار لو پھر انعام دیاں گا انشاءاللہ۔ حضرت سیدہ ام سلمہ رضی اللہ عنہ فرمائیں جڑے ویلے آیت کریم آئی نبی کریم علیہ السلام میرے گھر تشریف فرمان آپ دے متھے تے پسینہ آ گئے اے آیت کریم آئی ہے کیڑی آیت انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ حضرت ام سلمہ فرمائیں جڑے ویلے اے آیت کریمہ آئی امام کائنات نے حضرت علی رضی اللہ عنہ کو سجاتے بلایا، حضرت سیدہ توجہ والے جملے حضرت سیدہ فاطمہ زہرا رضی اللہ عنہ کو سجا، حضرت حسن پاک کو سجا، حضرت حسین پاک کو بلایا، امام کائنات نے اپنی چادر دے تلے توجہ میرے وال آپ نے اپنی چادر دے تلے حضرت علی پاک کو بھی چادر دے تلے کی تھا، حضرت فاطمہ کو بھی چادر دے تلے کی تھا، حضرت حسن کو بھی چادر دے تلے کی تھا، حضرت حسین کو بھی چادر دے تلے کی تھا۔ سیدہ حضرت ام سلمہ فرمائیں میں آپ اپنے اکھاں نال دیتی بیٹھیاں میں آپ نے انہاں چار ہستے کو اپنی چادر دے تلے کی تھا، اتے چادر پاتی ہوئی ہے تے چادر پا کے آپ نے دعا فرمائی، میرے نبی کریم آسمانہ تے ویکھ رہے ہیں تے دعا پہ فرمائے دے فذهب عنهم الرجس وطهرهم تطهيرا۔ توجہ ہے ادھر ویکھے جی توجہ میرے بات اس تقریر دا کی فائدہ جیتے میں سور لائی رکھاں تے توڑے پلے کچھ نہ پوے ہیں میں بریکاں شریکاں لاواں گا تاکہ تو انہوں سمجھ آوے کیونکہ رٹی رٹائی تقریر تو میں کرنی کوئی نہیں تے نہ ہی وہ گھنٹے پورا کرنا لا چکر ہے بھی گھنٹہ نہیں کرانگے تے فیس نہیں لبے گی تے آپاں اسی فیس واسطے کدی نہیں گئے اللہ دے فضل نہ سمجھ آئی کہ نہیں مقصد ہے گال سمجھ آ جاوے باویں 10 منٹ گفتگو ہوئے تے 10 گھنٹے ہوئے تے سمجھ نہ آوے او دے بارے اللہ نے توڑے تو بھی پوچھنا ہے کی لین گئے سو تے اللہ نے سانو بھی کھڑا کر کے پوچھنا ہے تُسی کی دے کے آئے سو اے ہونے توڑی مرضی توجہ ہے کہ نہیں۔ حضرت سیدہ ام سلمہ اے میں سننی ہے گل ایک گل سننی ہے انعام میری جیب ہے دیاں گا جیڑا سناوے گا اے پہلا جلسہ ہوئے گا جتھے تو انہوں مولوی پیسے دے کے جائے گا سمجھ آئی کہ نہیں اور انشاءاللہ اے بھی ہوندہ ہے اے رخ بھی کدی ویکھو اے بھی ہوندہ ہے۔ اللہ تعالیٰ نے قرآن مجید دے اندر فرمائے اے چادر دے تھلے چارے ہستیاں تے میرے نبی کی فرما رہے ہیں لگتا ہے تو انہوں سمجھ نہیں آ رہی کی فرما رہے ہیں توجہ میرے وال دعائے وے اے اللہ اے وی میرے اہل بیت اے وی یہ بھی میرے اہل بیت ہیں یہی ہی اہل بیت ہیں نہیں یہ بھی تُسی کہو کہ مولوی صاحب ہی بھی دا رولا تُساں خود پاتا ہے اے دا وٹ کڈو میں اے دا ہی وٹ کڈاں گا اللہ دے پاک پیغمبر نے دعا فرمائی اللہ اے وی میرے اہل بیت انہاں تو بھی پلیتی دور کر دے انہاں نو بھی پاک چادر پوا میرے نبی پاک نے دعا فرمائی توجہ میرے والا سیدہ ام سلمہ رضی اللہ عنہ فرمائیں میں قریب ہوئیاں میں عرض کی تیے سونیاں اس بابرکت دعا اندر تے اپنی چادر دے تھلے میں ام سلمہ نو بھی بٹھا لو میں کو بھی بلھاؤ
میں کو بھی بٹھاؤ ہی تے بھی دا فرق توانو سلمہ سمجھائے گی حضرت سلمہ فرمائیں میں عرض کی تھی سونے میں کو بھی چادر تلے بلاؤ تاکہ میں بھی توڑے اہل بیت جرل ونیا تے توڑی دعا وچ شامل ہو ونیا امام کائنات نے کیا جواب ارشاد فرمایا آپ نے فرمایا میری سلمہ انت علی مکانہ کے اپنی جگہ تے رک جا تینوں چادر دے تلے داخل کرن دی لوڑی کوئی نہیں تو پہلے اہل بیت چیں اچھی کہہ دے تینوں شامل کرن دی لوڑ نہیں تو کی ہیں ہی بھی سمجھ آیا ہے ہی بھی تو ہی اہل بیت تے اے بھی اہل بیت نے تو ہی اہل بیت تے اے بھی مکان آکے دا من ہے اصل تو اہل بیت تے ہاؤلائے دا مطلب ہے اے بھی اہل بیت نے اللہ عنہم الرجسا وطہرہم تطہیرا این دلیل نال میرا دعویٰ پورا ہویا اصل اہل بیت کون ہوندن سارے نہیں بول رہے اصل اہل بیت کون ہوندن تو ساتھ سوہور گا ادھر ویکھا یہ قرآن مجید ہے نا میرے سامنے اے جڑی ہے نا یرید اللہ علی آیت شیخ صاحب موجود نے مزید علماء اس آیت تو پیچھے چلے جاؤ نا ساری آیتاں وچ جڑا خطاب ہے وہ نبی پاک دے بیویاں نو ہے کنہاں نو خطاب ہے بولو یار کنہاں نو خطاب ہے پڑھ دیں قرآن پڑھ دیں اللہ تعالیٰ نے قرآن کریم دے اندر فرمائے یا ایوہ النبی کل ازواجکا ان کنتن تردن الحیات الدنیا وزینتہا فتعالین امتعکن و اسرحکن سراحا جمیلا وان کنتن تردن اللہ ورسولہ والدار الآخرة فإن الله أعد للمحسنات منكن أجرا عظيما يا نساء النبي من يأت منكن بفاحشة مبينة يضاعف لها العذاب ضعفين وكان ذلك على الله يسيرا ومن يقنط منكن لله ورسوله وتعمل صالحا نؤتها أجرها مرتين وأعتدنا لها رزقا كريما يا نساء النبي لستن كأحد من النساء إن اتقيتن فلا تخزان بالقول فيطمع الذي في قلبه مرض وقلن قولا معروفا وقرن في بيوتكن ولا تبرجن تبرج الجاهلية الأولى وأقمنا الصلاة وآتينا الزكاة وآتينا الله ورسوله إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا واذكرن ما يتلى في بيوتكن من آيات الله
والحکمہ ان اللہ کان لطیفا خبیرا۔ ہاں جی، یہ ساریاں آیتاں کون مخاطب نے؟ بول نہیں رہے، کون نے؟ یہ مطلب ہے اہل بیت جا کون مراد نے؟ ہر زبان بولے گی جواب دے گی تو میں سمجھاں گا اصل اہل بیت کون نے؟ یہ دو سمجھ لو، پہلی دلیل اور دلیل پڑھا قرآن چوں پڑھ لو۔ ہاں، اصل اہل بیت کون نے؟ میں توڑے تو پوچھاں توڑے گھر دا کی حال ہے؟ کیا توڑی بیوی مراد نہیں ہوئے گی؟ تُساں میرے کول پوچھو توڑے گھر دا کی حال ہے، بیوی مراد نہیں ہوئے گی؟ اہل بیت اچ مراد کون نے؟ بیوی نہ ہوئے بچے نہیں ہوندے، بیوی اصل اہل بیت۔ میرے سامنے اللہ دا قرآن ہے، توجہ میرے وال روے، 12واں سپارہ ہے، سورت دا نام سورت ہود ہے۔ اللہ تعالیٰ نے اہل بیت دا ذکر فرمائے، توجہ میرے وال، اے دوجی دلیل ہے۔ اللہ کریم نے جیڑے ویلے فرشتے بندے دی شکل چ بھیجے ہیں، جیڑے حضرت لوط علیہ السلام دی قوم کو تباہ کرن پہوے نے تے حضرت ابراہیم علیہ السلام کے حاضر ہوئے ہیں، اللہ نے سارا نقشہ قرآن بیان فرمائے۔ اللہ پاک نے فرمائے جڑے ویلے مہمانہ دی آمد ہوئیے، حضرت ابراہیم علیہ السلام نے جلدی نال بچڑا تیار چا کیتا تے مہمانہ دے سامنے پیش چا کیتا۔ مہمانہ دے سامنے ادھر ویکھیا جے ایک گل ہور وچ یاد آ گئی، او ذرا سنیا جے، کر دے وہاں دائیں بائیں ویکھو کہ میں رک جانا ہے۔ میرے نبی پاک نے فرمایا، میں گل کرنے لگا وڈی وڈی، میرے نبی پاک نے فرمایا قیامت والے دن سب تو پہلے جس بندے نو لباس پوایا جاسی تو جڑے بندے دی مہمان نوازی کیتی جاسی وہ حضرت ابراہیم علیہ السلام ہیں۔ اول من یکسا یوم القیامہ، حضرت ابراہیم علیہ السلام نو پہلے لباس پوایا جاسی۔ کیوں؟ میرے نبی پاک نے وجہ بھی دسی، آپ نے فرمایا اول من زیف زیف ابراہیم، آسمان دے تلے زمین دے اوپر سب تو پہلے مہمان نوازی دی ابتدا کرن والے حضرت ابراہیم علیہ السلام سن۔ جڑے ویلے انہاں کول مہمان آئے، انہوں نے پوچھا نہیں تساں کون آؤ، جلدی جلدی بچڑا ذبح کر دی تو نے حضرت ابراہیم علیہ السلام دا اللہ نے ذکر قرآن فرمایا۔ 12واں سپارہ ہے، سورت دانا سورت ہود ہے، اللہ فرمائے دے وَلَقَدْ جَاءَتْ رُسُلُنَا ابراہیم بالبشرا قالوا سلاما قال سلاما فما لبث ان جاء بعجل حنیظ فلما رأى أيديهم لا تصل إليه نكرهم وأوجس منهم خيفة قالوا لا تخف إنما أرسلنا إلى قوم لوط وامرأته قائمة فضحكت فبشرناها بإسحاق ومن وراء إسحاق يعقوب قالت يا ويلتى أألد وأنا عجوز وهذا بالي شيخا إن هذا لشيء عجیب۔ ہن میرے دعوے دی گل سنیا جے، قالوا اتعجبین من امر اللہ، رحمت
रहमतुल्लाहि व बरकातुहु अलैकुम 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 अहलल बैत अलैकुम अहलल बैत इन्नहु हमीदुम मजीद। हजरत इब्राहिम अलैहिस्सलाम ने जेड़ा पूछे गरम पसंद करोगे या ठंडा, कसम चुकवा लो इन्हें कुछ भी नहीं देना होगा। मेहमान नवाजी दा नाम तकल्लुफ नहीं, मेहमान नवाजी दा नाम मुख्तलिफ डिशां तैयार करना नहीं। मेहमान नवाजी इधर वेखे जी, मेहमान तुहाडे कोल आ गया, तुहाडे घर जो मौजूद है, पानी मौजूद है, दुध मौजूद है, खजूर मौजूद है, सब्जी मौजूद है, दाल मौजूद है, जो तुहाडे घर मौजूद है, बगैर पूछे मेहमान दे अगे रख देना, इनू मेहमान नवाजी कहते ने। अगे उन्हों तलब होए या ना होए एदा कोई मसला नहीं, ओदी मर्जी वो खावे ना खावे, ओदी मर्जी उन्हों तलब होए ना, तुहाडा रखना असल है मेहमान नवाजी। तुसी रख दो, पानी रख दो, दूध रख दो, जो तुहाडे कोल मौजूद है रख दो। हजरत इब्राहिम अलैहिस्सलाम ने बछड़ा ज़बा कीता। तवज्जो मेरे वाल, एक गल इत्थे समझाना चाहना, इधर वेख्या जे, मेरे वाल वेख्या जे। मेहमान खा नहीं रहे, मेहमान खा नहीं रहे, तुसी भी बोलो मेहमान खा नहीं रहे, मेहमान खा नहीं रहे। इब्राहिम अलैहिस्सलाम डर गए, फितरी डर। डर क्यों गए मेरे तो पूछो, क्यों डर गए? मैं दसा क्यों डर गए, दस दें। जेड़े वेले कोई मेहमान किसे बंदे दे घर आविया, अगर मेहमान किसे बंदे दे घर आके खाना ना खाविया, डर ये होंदा कि ये सज्जन बन के नहीं आया, ये दुश्मन बन के आया है। इधर वेखे, ये सज्जन बन के नहीं आया, क्यों? क्योंकि जेड़ा खा लवे फिर वो दुश्मन नहीं रहता। खा के दुश्मन मैं गल करन लगा, मैं करन लगा। हजरत इब्राहिम अलैहिस्सलाम डर गए भी ये नहीं खा रहा है, मतलब है की करन लगे ने, की करन लगे ने? दुश्मनी। हजरत इब्राहिम अलैहिस्सलाम नु मेहमान आखन लगे, कालू ला तखफ, डरन दी लोड़ नहीं, असा इस वास्ते नहीं खा रहे क्योंकि असा खान तो पाक हां, असा फरिश्ते हां। साडे इलाके दी एक सरैकी अंदर गाल मशहूर है, पहले दौर अंदर कोई चोर आई जेड़ा दीवार त्रोड़ के सर्दी दी रात च अट्टा चोरी करन कहीं दे घर वड़ गया आई, ते अट्टा ते नमक मट्टी दे बर्तनां च लोगां ने पाया हुंदा। अंधेरा आई ते लाइट दा इंतजाम कहना, ते जेड़ा चोर है यूं आखे मैं चेक करां भी अट्टा केड़े बर्तन च, चेक जो कीते सी अंधारे दी वजह तो नमक चेक हो गए, ओ अट्टा ना नमक चेक करन ते चखण दे बाद चुप करके सिर तले सुट के वापस आ गए। जेड़े उंदे यार उंदे नाल जिन्हां ने दीवार तोड़ करने च तामन किया, उन्हें कि वह यार अट्टा चोरी क्यों न कर आया? आखन लगे मैं गलती नाल नमक चखना, ते साडे वड वडेरियां ते बुजुर्गें दी रीत है, जिथे नमक चखी दे उथे नमक हरामी नहीं करी दी, जिथे नमक चखी दे। जेड़े वालिद ने सारी जिंदगी नमक चखाई है, हूँ वालिद दे अगो भौंक दे। जेड़ी वालदा ने सारी जिंदगी नमक चखाए,
اون والدہ کو گالاں کٹ دے جڑے استاد نے ساری زندگی تربیت کی تھی ہوئے او استاد کو برا بھلا دے جڑے محسن نے ساری زندگی چنگائی تے بھلائی کی تھی ہوئے او محسن کو بندہ بھوک دا ودان دے اے ڈر گیان مہمان ہی واسطے کھانا نہیں پہ کھندے ہو سکدے جو اے مہمان دشمن بن کے آئے ہوئے اللہ دا قرآن گواہی دیں دے فرشتے جواب لے وہاں لگیں اے اللہ دا خلیل ابراہیم اسا حضرت لوط علیہ السلام دی قوم کو تباہ کرنا ہے تے نال اللہ نے ذمہ داری لائیے تو آڈو چکر لائی ونیوں تو آکو بشارہ سنائی ونیوں مبارک ہوئے اللہ پاک نے ارادہ کر گی دے اللہ تو آکو پتر دیوان دا ارادہ کریں دے جہندہ نا اسحاق ہو سی تے اللہ اسحاق کو وڈا کرے سی والا اللہ اسحاق کو پتر دے سی جہندہ نا یعقوب ہو سی پتر دیوی خوشخبری تے پوترے دیوی ہون جڑی گل میں ادھر ویکھا جی پردے دے پرلے پاسے حضرت ابراہیم علیہ السلام دی گھر والی کھڑی آئی جنہ دا نا ہے اماں سارا اماں بولو بھئی اماں پردے دے پرلے ایک قرآن میرے سامنے علماء تو پوچھو ادھر ویکھا جی کھڑی آئی مہمانے دی بات سن کے مسکران لگ گئی فضاہ کت مسکران لگ گئی فبشرناہا خوشخبری سن کے تے نال آکھن لگی یا ویلتا توجہ ہے ہائے کاش ہائے افسوس اے کیویں ہوئے گا آلے دو میں بلا بچے نو جنم دے مانگی میں نو بچہ ہوئے گا آلے دو وَأَنَا عَجُوزٌ میں کمزور ہوں آزا بالی شیخا میرا گھر والا بٹھڑا تے سفید ریشے میں کمزور ہوں بلا کی میں بالو سی اتنا فرشتے ہیں حضرت سارا کو مخاطب کر کے جواب دیتا اللہ نے قرآن جواب ذکر کی تے میرا دعویٰ پورا ہوئے اللہ تعالیٰ نے فرمائے فرشتے آکھن لگن ابراہیم دے گھر والے لفظ اہل بیت ذکر ہویا قالو اتا جبینا من امر اللہ رحمت اللہ علیکم و برکاتہ علیکم اہل البیت او ابراہیم دے گھر والے ہو اللہ جڑے ویلے بال دیون دا ارادہ دے فیصلے تے تعجب نہیں کریندہ اللہ دیون تے آوے بغیر ماں باپ دے آدم پیدا چا کرے اللہ پیدا کرن تے آوے بغیر اماں دے سیدہ حوا کو آدم دی پسلی وچوں پیدا چا کرے اللہ پیدا کرن تے آوے بغیر باپ دے حضرت عیسیٰ کو پیدا چا کرے اللہ پیدا کرن تے آوے اماں تے ابے دے ہوندیویں اولاد پیدا چا کرے اللہ دے حکم تے تعجب نہ کرو آہل البیت آہل البیت اے دوسری دلیل ہے کہ نبی دی بیوی نبی دا اہل بیت ہوندی ہے نبی دی بیوی بولو کی ہوندی ہے اصل اہل بیت کون نے بولو جلدی اصل کون نے قرآن کہہ رہے ہے موسیٰ علیہ السلام جدوں 10 سال اپنی مدت پوری کر کے مدین وچوں نکلے تے نال انہاں دے بیوی سی قرآن کہندا ہے سارا بے اہل ہی اپنی بیوی نو نال ملا کے وہ چلے تے پھر جدوں اگے گئے تے کوہ طور تے روشنی نظر آئی اگ فقال لأہلہ امکثوا انی آنست نارا اتھے بھی آہل اتھے بھی آہل ایدہ مطلب ہے بیوی اصل کی ہوندی ہے بولو کی ہوندی ہے کنیاں گلاں ہو گئیاں 3 کنیاں چوتھی گل حوالہ صحیح بخاری دا حضرت انس رضی اللہ عنہ فرماندے نے جدو نبی پاک دا نکاح حضرت سیدہ زینب نال ہویا یہ نکاح کنے پڑھایا سی اللہ نے کنے پڑھایا سی زوجنا کہا کنے پڑھایا سی
حضرت سیدہ بی بی زینب نال میرے مصطفیٰ دا نکاح کنے کیتا؟ اللہ نے کیتا۔ جدوں نکاح ہویا تے ولیمے دی واری آئی، حضرت انس فرماندے نے اسی ولیمہ کھادا، ولیمے تو بعد نبی پاک مختلف اپنے بیویاں دے حجریاں وچ گئے، گھراں وچ گئے، میں نال ساں، ہر بیوی دے حجرے تے دروازے تے جا کر کے سلام کر دے سن تے کہندے سن سلام علیکم علیکم یا اہل البیت کیف انتم، سلام علیکم یا اہل البیت۔ ہر بیوی دے گھر جا کے میرے نبی کہندے سن او میرے اہل بیت والے ہو، تواڈے تے سلام ہوے، تواڈا کی حال ہے؟ اے دا مطلب ہے بیوی کی ہوندی ہے؟ ہن تسی اونچا جواب دو، اما ختیجہ کی ہے؟ نہیں مزہ آیا۔ اما عائشہ کی ہے؟ نہیں مزہ آیا۔ اما حفصہ کی ہے؟ اپنے کول رکھو، اے محبت مینوں نہیں چاہی دی، محبت ہوئے تے پتہ چلے، لاہور تک آواز جانی چاہی دی ہے۔ اما ام حبیبہ کی ہے؟ اما ام سلمہ کی ہے؟ اما سودا کی ہے؟ اما زینب کی ہے؟ میرے نبی پاک دیاں ساریاں بیویاں تو تیری میری ماں او کی نے؟ اگر او اہل بیت نہیں تو پھر کوئی اہل بیت تو جی میں حسن پاک اہل بیت، حسین پاک اہل بیت، انہ دا تیسرا بھائی حضرت محسن بھی بول دے نہیں، حضرت علی پاک اہل بیت تے حضرت جعفر بھی بول دے نہیں یار، حضرت جعفر بھی، آل عقیل بھی، آل جعفر بھی، آل عباس بھی بول دے نہیں یار۔ میرے نبی دا اہل بیت بڑا وسیع ہے، حسن پاک بھی اہل بیت، حسین پاک بھی اہل بیت، فاطمہ پاک بھی اہل بیت، علی پاک بھی اہل بیت، لیکن نبی دیاں بیویاں بھی تے میرے نبی دی وڈی بیٹی سیدہ زینب بھی۔ اوے زور لا کے ذرا ماں دے دودھ ڈالا زور لاؤ۔ حضرت سیدہ رقیہ بھی، سیدہ ام کلثوم بھی، سیدہ فاطمہ بھی، اہل بیت دی عظمت برحق ساڈا عین ایمان۔ اللہ انہاں دی قدر دی توفیق بخشے۔ وما علینا الا البلاغ المبین۔